اماں حوا تے بابا آدم باغ عدن دے وچ بڑے سکھ سکون دے نال رہندیاں ہویاں تے خدا دے نال چلدیاں ہویاں، خدا نے اک دن کہیا کہ ایہہ پھل جیہڑا نا، ایہنوں نہیں تسیں کھانا، ایس پھل دے ول تسیں تکنا وی نہیں، کیونکہ ایہہ رکھ جیہڑا اے، ایہدا پھل تسیں جس دن وی کھا لیا، اوسے دن تسیں مر جاؤ گے۔ تے ایہہ ساریاں گلاں نوں ابلیس سندا پیا سی۔ جد خدا تے آدم، خدا اوہناں نوں چھڈ کے تے چلا گیا، اماں حوا تے بابا آدم، تے اوس ابلیس دا اوس باغ عدن دے وچ رین بسیرا بن گیا۔ تے اک دن ابلیس اماں حوا دے کول آیا، اوہنوں کلیاں ویکھدیاں ہویاں کہن لگا، کول حوا دے چل ابلیس آیا، کول حوا دے چل ابلیس آیا، گلاں مٹھیاں آن کے بولدا اے۔ کول حوا دے چل ابلیس آیا، گلاں مٹھیاں آن کے بولدا اے۔ جیہڑی گل توں رب نے منع کیتا، اوسے ای گل دے بھیت نوں کھولدا اے۔ کہندا بھولیے، اوہ کہندا بھولیے دس کھاں، دل تیرا کیہڑی گل دا ماریا ڈولدا اے؟ منع رب کیتا تینوں پھل جیہڑا، اوہ تے دل دی اکھ نوں کھولدا اے۔ تے جال سٹ کے مٹھیاں بولیاں دا، جال سٹ کے مٹھیاں بولیاں دا، دل لٹدا اوس ان بھولدا اے۔ جام امرت دے وچ رفیق اوہ تے پیا مٹھڑے زہر نوں گھولدا اے۔ تے آخرکار اوہدا وار چل گیا اماں حوا تے، کیونکہ ان بھول نادان سی اوہ ناری، ان بھول نادان سی اوہ ناری، گلاں اوہدیاں وچ اوہ آ بیٹھی۔ ان بھول نادان سی اوہ ناری، گلاں اوہدیاں وچ اوہ آ بیٹھی۔ جیہڑے رکھ دے ول نہ تکنا سی، ہتھ اوس دے ول ودھا بیٹھی۔ جیہڑے رکھ دے ول نہ تکنا سی، ہتھ اوس دے ول ودھا بیٹھی۔ اکھاں میٹ کے پھل نوں توڑ کے تے ادھا رکھ لیا تے ادھا کھا بیٹھی۔ اکھاں میٹ کے پھل نوں توڑ کے تے ادھا رکھ لیا تے ادھا کھا بیٹھی۔ پچھے لگ رفیق شیطان دے اوہ کر اپنا آپ تباہ بیٹھی۔ پچھے لگ رفیق شیطان دے اوہ کر اپنا آپ تباہ بیٹھی، کر اپنا آپ تباہ بیٹھی، کر اپنا آپ تباہ بیٹھی۔